ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ رحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ ایہہ میں جیہڑا کلام میں پیش کر رہیا، حضرت مسلم بن عقیل، جیہڑے سب توں پہلے کربلا دے وچ شہید ہوئے آ، حضرت امام حسین علیہ السلام دے سفیر سن۔ میں انہاں دی یاد دے وچ ایہہ دو رباعیاں پیش کر رہیا، سماعت فرماؤ۔ بڑی شان حسین دے نائب دی اے، بڑی شان حسین دے نائب دی اے، جیہدا پہلا شہیداں وچ نام آیا۔ بڑی شان حسین دے نائب دی اے، جیہدا پہلا شہیداں وچ نام آیا۔ حضرت مسلم مدینے چوں چل کوفے، لے کے حق دا خاص پیغام آیا۔ حضرت مسلم مدینے چوں چل کوفے، لے کے حق دا خاص پیغام آیا۔ جس توں ہویا آغاز قربانیاں دا، جس لئی پہلا شہادت دا جام آیا۔ جس لئی ہویا آغاز قربانیاں دا، جس لئی ہویا آغاز قربانیاں دا، جس لئی پہلا شہادت دا جام آیا۔ جنت وچ جمیل سرکار گیا، فتح مند میرا غلام آیا۔ جنت وچ جمیل سرکار گیا، فتح مند میرا غلام آیا۔ آیا مسلم تے رحم نہ کوفیاں نوں، نکے نکے معصوم سن بال ایہدے۔ آیا مسلم تے رحم نہ کوفیاں نوں، نکے نکے معصوم سن بال ایہدے۔ لڑیا کوفے وچ بڑی بہادری نال، جذبے بڑے سن بے مثال ایہدے۔ لڑیا کوفے وچ بڑی بہادری نال، جذبے بڑے سن بے مثال ایہدے۔ کہنا مرحبا پیا فرشتیاں نوں، کہنا مرحبا پیا فرشتیاں نوں، ویکھ ویکھ کے عجب کمال ایہدے۔ ثابت قدم، ثابت قدم نہ کیوں جمیل رہندا، پشت پناہ سن علی دے لال ایہدے۔ ثابت قدم نہ کیوں جمیل رہندا، پشت پناہ سن علی دے لال ایہدے۔ اللہ حافظ۔